حضور پاک مدینے دے تاجدار معراج والی رات جدوں زمینی سفر کر رہے سن، زمینی سفر کردیاں حضور ایک تھاں تو گزرے، آپ نو خوشبو آئی ہے مدینے دے تاجدار، آپ نے فرمایا جبریل ایک آدھی خوشبو ہے، عرض کی دی لجپالا جتھو جناب دی سواری گزری ہے، جتھو جناب دی سواری گزری ہے ایتھے ایک بی بی دی قبر ہے، بی بی دی قبر ہے۔ حضور نے فرمایا اس بی بی دی قبر اے خوشبوواں دے ہلے کیوں؟ جبریل نے واقعہ بیان کیتا ہے، جبریل عرض کردہ لجپالا او بی بی اوندا کردار جنہوں رب نے پسند کیتا ہے، قبر چو خوشبوواں آئیاں نے تو تہاڈا گیڑا بھی ادھر لواؤ چھڑیا ہے، بجائے سی اے بی بی فرعون دے گھر دے اندر، فرعون دے بچیاں دے سر دے اندر کنگھی کرن والی سی، جنوں آکھ دے نے ماشتائے آل فرعون، فرعون دے بچیاں دے سر دے اندر کنگھی کرن والی سی، رب نو مردی سی، پر انہیں اپنا ایمان اندر لکایا ہویا سی، انہیں اپنا ایمان اندر چھپایا ہویا سی، پر تنو پتا ہے عشق دے مشک کدے چھپ دے نہیں ہوندے، اوے عشق اور مشک کدے چھپ دے نہیں، اوے اندر پھٹ جاندے نے، اعتراض ایک دن کھولی جاندے نے۔ او بی بی ایک وارا کنگھی کردیاں کنگھی ہتھوں تھڑکی ہے، زمین تے ڈگی ہے، اس بی بی نے کنگھی نو ہاتھ پایا، بسم اللہ اللہ دا نام لیا ہے، نالا کیا ہے فرعون ہلاک تے برباد ہوئے، فرعون دی ہلاکت دی بددعا اور اللہ دا نام رب دی پاکی نو بیان کیتا ہے۔ فرعون دی دھی نے سنے ہے اگ بگولا ہو گئی، آخری ہے انہا مطلب ہے تو میرے باپ نو خدا نہیں من دی تو ہور کسے نو خدا من نہیں ہے۔ بی بی نے سمجھیا لے بھی ہون ویلا آ گیا ہے اپنے ایمان رو ظاہر کرنا، ہون چھپان دا ویلا نہیں، ہون ظاہر کرنا ویلا ہے۔ بی بی آخری ہے ہاں میں تیرے باپ نو خدا نہیں من دی، میں تے موسیٰ دے رب نو خدا من نہیں ہاں۔ وہ بھجیے دوڑیے فرعون دے کول آئیے، آخری ہو میرے باپا او فرعونا اے جڑا ساڑے گھر دے اندر بی بی ساڑے سیر دے اندر کنگھی کر دیئے، وہ تینوں نہیں من دی، وہ تے ہور کسے نو رب من دی ہے۔ سجنہ اے درویخ فرعون نے جدوں سنیا، فرعون آگ بگولا ہو گیا، ساڑے گھر دے اندر ہو کے سانو نہ من لے، جلدی نالوں نو لے آؤ، بی بی نو لے آندا گیا ہے۔ فرعون دا قرآن مجید دے اندر لقب بیان ہویا ہے ذل اوتاد، جدوں سزا دین تے آوندا سی لمیا پاک ہتھاں پیرا دے اندر میخا مار دیندا سی، اس امام بی بی دے ایمان تو صدقے جائیے، اس دی استقامت تو صدقے جائیے، اس دی جرت تو صدقے جائیے، اس دی عظیمت تو صدقے جائیے، کتنا ایمان دا پہاڑ سی۔ اے درویخ او بی بی جدو لمحہ پا دیتا گیا ہے، اس بی بی نو ہتھاں پیرا دے اندر کل ٹھوک دیتے گئے۔ اے میں فلمہ بیان نہیں کر رہا، اے میں ڈرامے دے جھوٹے واقعات سین بیان نہیں کر رہا، میں حقیقت میں بیان کرنا وا۔ میرا جلی رات میرا جی آخنا ہے ایہی وہ ویلا ہوئے گا وہ جدو جبریل میرے نبی نو واقعہ سنا رہا ہوئے گا، یہی رات سی میرا مدینے دا تاجدار سفر پہ کردا سی، جبریل بھی نال سی، لگدا ہے جائے ایسے ویلے جبریل مدینے دے تاجدار نو واقعہ سنا رہا ہوئے گا۔ اور سجنا اس بی بی نو جدو لمحہ پایا گیا ہے، آکھا بی بی او مینو من لے، موسیٰ تے رب نو چھوڑ دے۔ بی بی نے آکھیا نا انہیں جو تو آزمانا ہی زور آزما لے، انہیں جگ ویکھے گا تیرے بازوان دا زور بہتا ہے یا میرا ایمان بہتا ہے۔ توجہ ہے سجنا ذرا ذوقنا المولانا سبحان اللہ۔ جبریل میرے مدینے دے تاجدار نو واقعہ پہ بیان کردا ہے، او بی بی آخری ہے لے تو بھی زور آزما، ہونا سامی جگر آزمانا ہے، پتہ لگے گا زور کتنا بہتا ہے۔
ویکھنا تو جو ہویا کیا انہیں بی بی دا حوصلہ توڑن دی خاطر اس بی بی دیاں روایات چاہے 5 دھیاں سن دھیاں نال ڈاڈا پیار ہوندا ہے دھیاں نال دادیاں محبتاں ہوندیاں نے اگلے ہاتھ بھی نہیں الار دے پتہ نہیں کس حال نال نے اگلے گھر دے اندر زندگی بسر کرنی ہے وہ سجنا دھیاں نو وارو واری سر لیا کے اس بی بی دے سینے تے رکھ کے چیریا گیا ہے اندازہ تے کر اوے جے اولاد بچہ روندا ہوئے ماں نو نیندر نہیں آوندی وہ جدوں اس بی بی دے سینے تے تھی نو لٹا کے چھڑا پھیریا گیا ہوئے گا بی بی دے جگر نال کیا بنے ہوئے گا پر بی بی نے 5 دھیاں نو کہایا ہے فرعون آخدا ہے لا سنا ہن چھڑنی ہے یا نہیں بی بی نے جرت نال آکھیا ہے نا اے 5 دھیاں نے اگر 100 بھی ہوندیاں واری واری سر کو چھڑدا میں اپنے مولا نو نہیں سی چھڑ سکدی فرعون نے آکھیا ایندا مطلب تو بڑی ڈاڈی بن گئی ہے میں تینوں ہنے سیدھا کر لینا وا اونے کڑھا گرم کرایا ہے تیل دا کڑھا گرم کرایا ہے تیل دا تیل ابالے پہ کھاندا ہے بی بی دے کل کڈے گئے کھڑا کیتا گیا ہے بی بی دا دودھ پیندا بچہ سی بی بی دا دودھ پیندا بچہ سی اس بی بی نو پکڑایا گیا ہے او بی بی چھال مار اس کڑھا دے اندر اس تیل چ چھال مار وہ جدوں بی بی نے اپنے دودھ پیندے بچے نو اٹھایا ہے گھبرا گئی بیٹے دا پیار دل چایا اگے قدم مت آیا تے رک گئی آدھی جان لال بیٹے دی جان نکا جا بال جگر نو جدو ہاتھ پیا ہے او 6 مہینے دا بچہ دودھ پیندا ہویا بول پیا ہے آدھا نہیں مائے چھال مار دے ان اللہ قد بنا لکے بیتن فی الجنہ رب العالمین نے تیرے میرے واسطے جنت چ گھر بنا چھڑیا ہے ساڈا پیر بہو بولیا سناواں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ فرمایا عشق دی گل اول